أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت أحد عشر كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. حضرات گرامی، حضرت یوسف علیہ السلام آپ نے خواب دیکھیا. ایک بات یاد رکھنا، تو آڈا ساڈا خواب دیکھنا ہو رہے کہ نبی دا خواب دیکھنا ہو رہے. تو آڈا ساڈا خواب دیکھنا ہو رہے تے نبی دا خواب دیکھنا ہو رہے. میرے نبی علیہ السلام نے فرمایا کہ جدو برا خواب آگے نا، وہ سمجھو شیطان کی طرف وسوسہ ہوتا ہے. وہ خواب جڑا برا خواب ہوتا ہے، بندہ بعد دفعہ برا خواب ہو جاتا ہے، بندہ ایسی ٹریجڈی ہوتی ہے، بندہ ایسا واقعہ انسیڈنٹ ہوتا ہے کہ بندہ بعد دفعہ برے خواب دیکھتا ہے. جڑا برا خواب ہوتا ہے نا، یہ شیطان کی طرف وسوسہ ہوتا ہے. حضور نے فرمایا جڑا برا خواب ہے وہ شیطان کی طرف ہوئے، جڑا چنگا خواب ہے وہ رحمان کی طرف ہوئے. ایک بات یاد رکھنا، جو بندہ برا خواب دیکھتا ہے نا، وہ وسوسہ شیطان کی طرف ہو. میرے نبی علیہ السلام نے فرمایا کہ جو بندہ برا خواب دیکھے نا، انہوں چاہیے کہ اٹھ کے نا اس وقت جاگ آجے، آنکھ کھول کے اٹھے، 3 مرتبہ کھبی سائیڈ کے تھوک دوے. 3 مرتبہ کھبی سائیڈ کے تھوک دوے. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. اللہ کی پناہ منگے شیطان مردود ہو کہ یا اللہ، یہ جڑا وسوسہ شیطان میرے ذہن وچ پایا ہے، میں اس کو تیری پناہ مانگنا ہوں، میں اس کو تیری پناہ مانگنا ہوں. بات یاد ہوگی تو برا خواب آگے، برا وسوسہ آگے تے کھبی سائیڈ تے 3 مرتبہ تھوک دیو تے اعوذ باللہ من الشیطان الرجیم. یا اللہ میرے اپنی پناہ چ لے لے. یا اللہ شیطان کے وسوسے کو میری جان چھڑا کے اپنی پناہ وچ لے لے. تے حضور نے فرمایا جو چنگا خواب ویکھو، جدوں چنگا خواب ویکھو، یہ رحمان کی طرف ہوتا ہے. اور ایک بات یاد رکھنا، شیطان ہر کسی دی صورت وچ آ سکتا ہے. شیطان ہر کسی دا روپ، ہر کسی دی صورت دھار کے خواب وچ آ سکتا ہے، سوائے میرے نبی دے چہرے تو. سوائے میرے نبی دے چہرے تو. فرمایا شیطان کسی بھی صورت وچ آ سکتا ہے، لیکن میری صورت وچ شیطان نہیں آ سکتا. رب کعبہ کی قسم ہے، اللہ نے محبوب بھی بے مثال بنایا ہے تے چہرہ بھی بے مثال بنایا. فرمایا شیطان کسی بھی صورت وچ بھی آ سکتا ہے، لیکن میری صورت وچ جدوں بھی خواب وچ حضور دا دیدار ہووے، آمین تے بولو نا یار، جدوں بھی خواب وچ حضور دا دیدار ہے، یہ نہ سمجھو کہ کسی ہور دا دیدار نہ. حضور نے فرمایا جدوں میرا دیدار تے وہ پھر میرا ہی دیدار ہے. جدوں حضور دا دیدار تے وہ پھر حضور دا ہی دیدار ہے. حضرات تینوں نے تو خواب آوے تو وہ وسوسہ بھی ہو سکتا ہے، لیکن حضور نے فرمایا جدوں کسی نبی نو خواب آوے نا، وہ وسوسہ نہیں، وہ اللہ دی طرف وحی ہوتی ہے، وہ اللہ دا پیغام ہوتا ہے. وہ خواب اللہ دی طرف ہوتا ہے. یہی ایک خواب حضرت یوسف نو آیا. سمجھ رہا کہ موڑ دیں سارے دی کہ وہ ایک خواب اللہ دے پیارے نبی حضرت یوسف علیہ السلام نو آیا. خواب کی آیا؟ اللہ دا قرآن بولیا. کہتے ذرا سبحان اللہ، اور گد بج کے بولو ذرا سبحان اللہ. میرے پیارے امام الانبیاء نبی دے غلام رب العالمین دا قرآن بولیا. رب العالمین نے فرمایا جو حضرت یوسف علیہ السلام کو خواب آیا ہے، آپ کو جڑے ویلے خواب آیا اپنے باپ دے کولے آ گئے. آج کہندے کہ اس قال یوسف لابیہ جا ابی انی رأیت احد عشر کوكبا والشمس والقمر رأیتهم لی ساجدین. حضرت یوسف علیہ السلام کو خواب آیا. جلدی جلدی اپنے ابو حضرت یعقوب علیہ السلام کو لے آ گئے.
تے بیٹا بھی نبی ہے، حضرت یعقوب باپ بھی نبی ہے تے بیٹا بھی نبی ہے۔ حضرت محترمہ کے اپنے باپ کی بارگاہ جلگی تھی، ابو جی حضرت یوسف عرض کرتے ہیں ابو جی میں راتی خواب ویکھیا ہے، اے بیٹا کیڑا خواب ویکھیا ہے؟ انی رأیت احد عشر کوكبا والشمس والقمر، ابو جی میں ویکھیا ہے 11 ستارے نے، ابو جی 11 ستارے نے، والشمس والقمر، ابو جی 11 ستارے سورج دے چاند، رأیتہم لی ساجدین، ابو جی میں کی ویکھیا ہے ایک پاسے 11 ستارے نے، ایک پاسے سورج دے چاند پتر کی پیا ہوتا ہے، ابو جی یہ چاند بھی سورج بھی 11 ستارے بھی یہ سارے مل کے منو سجدہ پہ کر دے، ابو جی یہ سارے مل کے منو سجدہ پہ کر دے۔ حضرت محترم حضرت یعقوب علیہ السلام نے جب اپنے باپ بیٹے کا خواب سنیا، آپ کی آنکھوں میں آنسو آ گئے، آپ نے اپنے بچے کو پکڑیا سینے نال لا لیا، کیونکہ نگاہ بصیرت نال اللہ نے اپنے نبی کو طاقت عطا فرمائی ہوتی ہے۔ حضرت یعقوب علیہ السلام 40 سال کی جدائی ویکھدے پئے سن، حضرت یوسف دی آن والیاں مصیبتاں ویکھدے پئے سن، اے جڑے ویلے بیٹے نے کیتی ابو جی میں خواب ویکھیا ہے، حضرت محترم حضرت یعقوب علیہ السلام نے اپنے پتر کو پکڑیا سینے نال لا لیا۔ اے شاعر کہتا ہے یوسف علیہ السلام نے خواب ویکھیا، اے بابا میں سورج دیکھا چاند ستارے، اے جانا اے سب مینوں سجدہ کر دے، اے تر تر انج خزانہ۔ حضرت یعقوب علیہ السلام دی بارگاہ زندگی دی ابو جی تواڈیاں اکھاں وچ آنسو کیوں آ گئے؟ حضرت یعقوب علیہ السلام نے فرمایا اے بیٹا آ جڑا خواب ہے اپنے ویراں نوں بیان نہ کری، رب دا قرآن پڑھنا پیا ترجمہ سنو، فرمایا بیٹا آ جڑا خواب ہے اپنے ویراں نال بیان نہ کری۔ اوے پترا جدوں اے خواب اپنے ویراں نال بیان کرے گا، اپنے بھائیاں نوں خواب دسے گا، اپنے ستیلے بھائیاں نوں خواب دسے گا، او تیرے خلاف چالاں چلن گے، شیطان انہاں دے ذہن وچ وسوسہ پائے گا، اے تیرے خلاف چالاں چلن گے، جدوں تیرے خلاف چالاں چلن گے اے بیٹا تینوں نقصان پہنچا دین گے، اے بیٹا اے خواب اپنے بھائیاں نوں نہ دسی۔ ادگی دی ابو جی اے دسو اس خواب کی تعبیر کی ہے، ابو جی اس خواب کی تعبیر کی ہے، فرمایا بیٹا ایک وقت ایسا آئے گا اللہ تیرے خواباں کی تعبیر کا علم سکھائے گا، اے پورے جگ وچوں جڑا خواب کی تعبیر نہ دس سکے گا اللہ او علم تینوں عطا فرمائے گا، اللہ تعالیٰ تیرے کرم و فضل فرمائے گا، جویں تیرے باپ دادا حضرت ابراہیم تے حضرت اسحاق تے کرم فرمائے، اللہ بھی تیرے تے کرم فرما کے تینوں چن لے گا، اللہ تینوں نبوت دا تاج عطا فرمائے۔ بولیے سبحان اللہ، اور گز کے بولو ذرا سبحان اللہ۔ فرمایا پتر اپنے بھراواں نوں خواب، اچھا ایتھے باپ بیٹے دی گل پئی ہوندی ہے، باپ بیٹے دی گل پئی ہوندی ہے، ادھر نا شمعون حضرت یعقوب علیہ السلام دی دوسری بیوی شمعون دی ماں یہ نا کان لا کے سن دی پئی ہے کہ باپ بیٹے دے درمیان گفتگو کیڑی پئی ہوندی ہے، باپ بیٹے دے درمیان گفتگو کیڑی پئی ہوندی ہے۔ حضرات انہیں کان لا کے سنیا، جڑے ویلے کان لا کے سنیا نا کہ گفتگو کیڑی ہے، یہ چلدی چلدی نا ہن دوسرے بچیاں نوں اکٹھیاں کیتا، کہن لگی بچیو گل سن لو، اے جڑا نا تہاڈا چھوٹا بھرا یوسف سین دے پیش یوسف جڑا تہاڈا چھوٹا بھرا ہے نا،
तुहाडे बाप नूं ना झूठियां सच्चियां ख्वाबां सुना के उन्होंने बरगलाउंदा पिया है। अगे तुहाडा बाप तुहाडे नालों ज्यादा यूसुफ नाल प्यार करदा है, हजरत यूसुफ नाल प्यार करदा है। ते तुहाडे बाप नूं जिहड़े हजरत यूसुफ ने ना वो झूठियां सच्चियां ख्वाबां सुना के बरगलाउंदे पए ने। हजरात इत्थे गल ये सी कि हजरत यकूब अलैहिस्सलाम अपने 12 बच्चे एक बेटी सब नालों ज्यादा हजरत यूसुफ नाल प्यार करते सन। ते भरावां कोलों बर्दाश्त नहीं सी हुंदा कि बाप सारी मुहब्बत यूसुफ नाल करदा है, साडे वाल बाप थोड़ी मुहब्बत करदा है। हजरात हालांकि वालिदैन वास्ते सब बराबर हुंदे ने, लेकिन 9 हिस्से हुस्न दा मालिक, 9 हिस्से हुस्न दा मालिक हजरत यूसुफ अलैहिस्सलाम हजरत यकूब नूं सब नालों ज्यादा अगर अपनी औलाद जो प्यार सी ते हजरत यूसुफ नाल प्यार सी, हजरत यूसुफ नाल प्यार सी। हजरात एक काम के पीछे खड़ी होकर लुक के छोड़दी पई है। इत्थे ना जिन्हां ने इल्म गैब ते इतराज कीता है ना, उन्हां इत्थे के इतराज चुकिया है। उन्हां आख्या लोगो तुसीं कहंदे नबी नूं इल्म गैब हुंदा है, ते अगर नबी नूं इल्म गैब हुंदा ते शमून दा पता नहीं लगदा। अगर नबी नूं इल्म गैब हुंदा ते उम्मे शमून जिहड़ी खड़ी हो के हजरत यकूब दी गल्लां पे सुनदी सी, उन्होंने आप नूं पता ना चलदा। हजरात पता आप नूं सी, पता आप नूं सारा सी। तेरा नबी 40 साल दी खबरां देंदा पिया है। रब दा कुरान सूरह यूसुफ उठा के देखो, तफसीर उठा के देखो, जस आ जाती है। जेड़ा हजरत यकूब 40 साल दी खबरां पे देंदे ने, अपने पुत्रां दी हरकतां पे दसदे ने, उन्हां नूं ये नहीं सी पता कंध पिछे उम्मे शमून खड़ी है। रब काबा दी कसम है, नबी खुदा ही होए, जो हो चुकिया है वो भी जानदा है, जो होने वाला है वो भी जानदा है। नबी खुदा ही होए, नबी की तारीफ ही है जेड़ा गैब जानने वाला होए। नबी दा माना अल-मुंजिद उठा के देख लो, फिर वो लुगात उठा के देख लो। नबी दा माना गैब जानने वाला, गैब जानने वाला नबी खुदा ही होए, जो हो चुके ओदियां भी खबरां देवे, जो होने वाला है। नबी दा जाती नहीं हुंदा, नबी दा अताई हुंदा है। जाती अल्लाह दा है, अल्लाह दा अपना है अताई। अल्लाह जिन्हों चाहे गैब अता फरमा देवे, जिन्हों चाहे गैब अता फरमा देवे। हजरात जेड़े वेले ए भाइयां ने सुनिया ना कि हजरत यूसुफ नूं ख्वाब आया, उन्होंने मुराद लिया कि 10 असी 11वां बिन्यामीन हजरत यूसुफ का छोटा भाई ते साडा मां प्यो के सारे असी ना रल के हजरत यूसुफ नूं सजदा पे करदे। इन्हां दे ज़हन विच ना गुस्सा तो पहलों ही बड़े सी, जैलसी ते हसद तो पहलों ही बड़ा सी। लेकिन जब एक गल सुनी ना कि साडा भाई साडे बाप नूं झूठे सच्चे ख्वाब सुना के अपनी मुहब्बत विच होर गर्विता कर रहा है। हजरात इन्हां ने फिर प्लानिंग बनाई, इन्हां ने फिर प्लानिंग बनाई कि या तो इस तरह करिए कि यूसुफ अलैहिस्सलाम को कत्ल कर दईए, यूसुफ अलैहिस्सलाम को कत्ल कर दईए। आपस में ना हजरात एक प्लानिंग पईयां बनदियां है कि यूसुफ अलैहिस्सलाम को कत्ल कर दईए, ताकि जेड़ी मुहब्बत साडा बाप यूसुफ को देता है, फिर साडे बाप की मुहब्बत सानू मिलेगी, साडे बाप की मुहब्बत सानू मिलेगी। ये आपस में मशवरे पे करते हैं कि कत्ल कर दईए या किसी भेड़िए के सुट दईए ताकि यूसुफ को भेड़िया खा जाए। हजरात जेड़ा यहूदा सी ना, एक भरा सी, ओदा नाम सी यहूदा। ये रब दा कुरान है, यहूदा बोलिया, कहने लगा इस तरह करो कि यूसुफ को कत्ल ना करो, यूसुफ को कत्ल ना करो, ना भेड़िए के सुटो, साडा वीर है, छोटा वीर है। फिर की होया जे बाप उहदे नाल मुहब्बत करदा है, मेरी गल मनोगे? ये कहने लगे 10, कहने लगे इस तरह करो कि यूसुफ नूं ना किसी डूंगे खूह विच सुट दिओ, किसी अंधेरे और डूंगे खूह विच सुट दिओ ताकि यूसुफ मुड़ के आ ही ना सके। पर जे को राखे साइयां मार सके ना कोई। हजरात ये सारे इकट्ठे हुए, इन्हें बहाना बनाया कि सैर करने चलिए ते नाल यूसुफ नूं भी लै चलिए नाल। ये सारे फिर इकट्ठे होके ना चलते चलते अपने बाप को आए। शाम का टाइम है, अपने बाप को आए, आके कहने लगे अब्बा जी बहार का मौसम है, बहार का मेरे प्यारे इमाम नबी दा गुलाम सारे
اکٹھے ہو کے حضرت یعقوب علیہ السلام دے کولے آ گئے آ کے کہنے لگے ابو جی اے ابو جی بہار دا موسم میں ساڈا دل کرتے اسی جنگل وال جائیے اپنی زمیناں وال جائیے اسی میوے کھا کے آئیے شکار کر کے آئیے ابو جی جے سانو اجازت دیو اسی جنگل وال جانا چاہتے ہیں اسی شکار کرنا چاہتے ہیں اسی میوے کھانا چاہتے ہیں حضرت یعقوب علیہ السلام نے فرمایا میرے والوں اجازت ہے تسی چلے جاؤ تساں جا سکتے ہو یہ ہن کہنے لگے ابو جی اسی سیر کرتے جانا ہے لیکن ساڈا دل کردا ہے اساں تے دساں نے جانا ہی جانا ہے اپنے ویر حضرت یعقوب علیہ حضرت یوسف علیہ السلام کو بھی نال لے جائیے ساڈا دل کردا ہے اسی بھی سیر کریے ساڈا ویر بھی ساڈے نال سیر کرے حضرت محترم کہنے لگے ابو جی ساڈا ویر چھوٹا ہے ساڈے نال کبھی سیر تے نہیں گیا اے ساڈا دل کردا ہے ساڈا ویر یوسف ساڈے نال سیر کرن واسطے جاوے اے ساڈے نال سیر کرن واسطے جاوے شکار کھیڈے میوے کھاوے اوتھے ٹھنڈا پانی پیوے حضرت یعقوب علیہ السلام نے سنیا آپ دی اکھاں وچ آنسو آ گئے آپ نے فرمایا نا اوے باقی بچیو تسی جانا ہے تے چلے جاؤ لیکن میں یوسف کو جان دی اجازت نہیں دینی اور تسی بہار دی گل پہ کرتے ہو اور یوسف میری بہار ہے میں یوسف کی بہار تسی کہتے ہو بہار دیکھنا چاہیے یوسف میری بہار ہے کہ میں بولو میں اس سری شاعر کہتا ایک گل سن کے یعقوب نبی دا ایک گل سن کے یعقوب نبی دا بدل گیا دل سارا یوسف طرف دیال حقیقہ یہ دکھا ساری طاقت بڑی ہے ہمت بڑی ہے اے بابا کسی کی ضرورت ساڈے ویر ول ویکھ سکے اے بابا جے اسی دسواں ساڈے خدیاں وی ساڈے ویر یوسف دی کوئی بھیڑیا حملہ کر دے اے کوئی شیر کوئی جانور حملہ کر دے پھر ساڈی ہو اتنے 10 ہور دا کی فائدہ ہے اتنی طاقت ہور دا کی فائدہ ہے حضرات محترم کے بار کہندے ابا جی یوسف کو ساڈے نال بھیجو آپ نے فرمایا ٹھہر جاؤ میں یوسف کو پوچھ لواں حضرات محترم حضرت یعقوب جلدی اپنے پتر حضرت یوسف کو لے آ گئے آپ نے فرمایا بیٹا یوسف اے بیٹا میں تینوں تیرے ساڈے نال سیر کرن واسطے بھیج دے اے بیٹا تو دس تو کی جانا ہے اے تینوں ایک دن نال سیر واسطے بھیج دیواں اج کہندی ابو جی جے ویر کے جڑے پھر جو بھیج دیو ابو جی میں شکار کھیڈاں گا جنگل وچ سیر کراں گا بہار دا موسم ویکھاں گا ٹھنڈا پانی پیواں گا ابو جی طرح طرح دے میوے کھاواں گا ابو جی مجھے بھی بھیج دیو حضرات محترم رات پہ گئی یہ ساری رات حضرت یعقوب نے حضرت یوسف کی 12 سال عمر اپنے پتر کو اپنے سینے نال لا کے رکھیا ہے حضرت یعقوب کی گاہ
پر ٹر جانا ہے. ساری رات تفسیر کے اندر امام غزالی لکھتے ہیں کہ ساری رات پتر باپ وال ویکھدا رہیا, پتر باپ وال ویکھدا رہیا, باپ پتر وال ویکھدا رہیا, ایک دوسرے وال ویکھدیا ساری رات لنگ گئی. حضرات ادھروں دن چڑھیا, ساری رات لنگی, دن چڑھیا. جڑے ویلے دن چڑھیا نا, کنان شہر ہے جتھے حضرت یعقوب حضرت یوسف رہندے نے. کنان دے شہر دے باہر نا ایک بہت بڑا درخت ہے. وہ درخت کی نشانی ہے کہ جدو کسی نے باہروں آنا رسیو کرنے والے نے اتھوں رسیو کرنا, تے جنہیں کسی نے سی آؤٹ کرنا انہیں اس درخت کے نیچے جا کے مہمان کو الوداع کرنا, مہمان کو الوداع کرنا. حضرات حضرت یوسف علیہ السلام 10 بھائی نال باپ جدو درخت کے نیچے آئے نا, حضرت یعقوب علیہ السلام اپنے پتر کو پکڑیا, سینے نہ لایا, کلاوے وچ لے کے نا تفاسیر لکھ دیا نے, مفسرین کرام لکھتے ہیں کہ حضرت یوسف بہت روئے تے اپنے دوجے پتران کہنے لگے پترو میرے یوسف دا خیال رکھنا, میرے یوسف دا. اتھوں تک تے واقعہ بالکل صحیح جا رہے ہیں. نشیب و فراز اتار چڑھاؤ اگے شروع نے. فرمایا پتر تواڈے کولوں یوسف تواڈے باپ دی امانت ہے, ایدا خیال رکھنا, ایدا نالے دے اپنے پتر نو سینے نہ لایا, نالے خوب روئے. پتہ کی گل سی, حضرت یعقوب نو ویکھدا پیا سی کہ 40 سال دی جدائی پین والی ہے, 40 سال دی جدائی. میرے پیارے امام الانبیاء نبی کے غلاموں حضرت یعقوب علیہ السلام آپ نے اپنے پتر کو سینے نہ لایا, آپ نے فرمایا بچیو, اوے میرے جوان بچیو میرے یوسف کا خیال رکھنا. او یوسف تو اجے دل دا چین تے قرار ہے, اے یوسف تو اجے باپ دی تو اجے کول امانت ہے, میرے پتر کو کسی قسم کا نقصان نہ پہنچے, میرے پتر کا خیال رکھنا. اے کہنے لگے بابا ایسی تو آج وعدہ کرنے اسی یوسف کا خیال رکھاں گے, اسی یوسف کو اپنے سینے دے نال لا کے رکھاں گے, اپنی نگاہوں تو دور نہیں ہون دیواں گے. حضرات انہوں نے چال چلنی سی, اپنے باپ کے سامنے کہنے لگے ابو جی اسی یوسف کا بڑا خیال رکھاں گے. حضرت یوسف ڈرن لگے, لے او یار حوالے رب دے, اوے میرے 4 دناں دے, لے او یار اوے حوالے رب دے, میرے 4 دناں دے. اس دن عید مبارک خوشی, او جس دن پھر ملیں گے. انہاں دی فریبی دیکھو مطرے بھراواں دی, رب دا قرآن تے تفاسیر دے اندر لکھیا ہے. اے جو چلے نا انہاں باپ کے سامنے نا حضرت یوسف 12 سال دی عمر ہے, 9 حصے حسن دا مالک. ایک حصہ دنیا کو کچھ چیز کھانی کو چیز پینی تے حلق بھی جو نظر آنی. شہباز صاحب اتنا حسن کے کوئی چیز کھانے کو چیز پینے تے حلق بھی چوندی. انہاں باپ کے سامنے اپنے ویر موٹیاں تے چکے بڑے خوش نے, حشاش بشاش نے, لیکن اندر شیطان دا وسوسہ ہے, اندر شیطان دا ایک چک کے نا موٹیاں دے ٹر پے کہ اسی اپنے ویر نو لے کے جانے پے ہاں. جتنی دیر تک باپ ویکھدا رہیا, حضرت یعقوب ویکھدے رہے, انہوں نے حضرت یوسف نو موٹیاں تے چکی رکھیا. جدو جا کے نظراں تو اوجل ہو گئے نا, ویکھ لیا کہ ساڈا باپ سانو ویکھنوں نظر نہیں پے رہی. حضرات تفسیر کے اندر آندا ہے کہ انہاں حضرت یوسف نو موٹیاں تو چکیا تے پٹخ کے زمین تے ماریا. حضرت یوسف نو ماں والو مطرے نے تے باپ والو حقیقی نے. وہ 10 بھرا ماں والو مطرے نے تے باپ والو سگے نے. انہاں حضرت یوسف نو چکیا تے پٹخ کے
زمین تے ماریا. حضرات حضرت یوسف دی 12 سال عمر ہے. ایڈے سونے یوسف, ایڈے سونے کسے سونے چہرے تے ماڑی کی اس طرح چانڈ بج جاوے نا خوبصورت چہرے تے تے اوتھے بندے دا پنجا چھپ جاندا ہے. چار انگلاں تے بندے دیاں چھپ جاندیاں نے. تو میں قربان جاواں حضرت یوسف دے حسن تو. حضرت یوسف دے 9 حصے دے مالک حضرت یوسف علیہ السلام. اللہ نے 9 حصے حضرت یوسف کو حسن عطا فرمایا. جدو چہرے تے چماٹاں بجیاں ہون گیاں, چہرے تے تھپڑ بجدے ہون گے. حضرات ادھر حضرت نا یوسف دی ایک بہن ہے جدا نام ہے حضرت زینب. یہ ستی ہے, انہوں ستیاں پہ ایک خواب ویکھیے, انہیں ستیاں پہ ایک خواب ویکھیے. امام غزالی فرماتے ہیں کہ یہ سو گئی ہے, ایدی آنکھ لگی ہے, انہیں ایک خواب ویکھیے, خواب کی ویکھیے, خواب کی ویکھیے. میرے پیارے امام الانبیاء نبی دے غلاموں بہن ستی ہے, انہیں ایک خواب ویکھیا ہے. جامعہ مسجد نبوی المعروف تارے والی میں دور و نزدیک تو آن والے اعتماد یاد رکھنا. حضرت یوسف دی حقیقی بہن ہے, چھوٹی بہن ہے, جدا نام سیدہ زینب ہے. حضرت زینب جدا نام ہے. انہیں ستیاں ایک خواب ویکھیا ہے. انہیں خواب کی ویکھیا ہے کہ میرا ویر حضرت یوسف کے پیڑیاں نے حملہ کیتا ہے. یہ پیڑیے میرے یوسف کا جسم نوچ کے بوٹیاں کر کے کھاتے پہنے. یہ جسم نوچنے پہنے. یہ بہن نے جلے ملے خواب ویکھیا, ڈر کے آنکھ کھلی تے اٹھ کھڑی ہوئی. یہ دوڑتی حضرت یوسف نو لمبن لگ پئی ہے. حضرت یوسف نو لمبن لگ پئی ہے. یہ میرا ویر یوسف کدھر گیا ہے, یہ میرا ویر یوسف کدھر گیا ہے. یہ کرو ماں نے دسیا بیٹی ہو کے اپنے ویراں دے نال چلے گئے شکار میں. یہ بہن مگر دوڑی ہے اس درخت نیچے آئی جتھے حضرت یعقوب کھڑے نے, اپنے بیٹے کو الوداع کردے پئے نے. یہ جلدی جلدی قریب آئی, آگے کہنے لگی بابا اے بابا دس میرا ویر یوسف کدھر گیا ہے, اے بابا دس میرا ویر یوسف کدھر گیا ہے. حضرت یعقوب نے فرمایا بیٹی میرا پتر اپنے ویراں دے نال شکار تے چلا گیا ہے, او تے اپنے مائیاں دے نال شکار تے چلا گیا ہے. بہن بیٹی پھر باپ دے سینے نال لا کے روئی, اے بھی داڑا مار مار کے روئی. فرمایا بیٹی رونی کیوں ہے؟ ابو جی میں سنیے تو خواب ویکھیا ہے, اے میرے ویر حضرت یوسف نو پیڑیے پہ کھاندے. ابو جی ہن میں پہ رونی ہاں, تھوڑی دیر ٹھہر جاؤ پھر تساں بھی رونا ہے. ابو جی میرے نال تساں بھی رونا ہے. اپنی بیٹی نو سینے نال لایا, لے کے چلے گھر آ گئے. ادھر حضرت یوسف دے بھائیاں نے جتنی دیر تک باپ ویکھدا رہیا, انہاں کوٹیاں تے بٹھائی رکھیا, اے پیار کردے رہے. جدوں باپ اتھر تو اوجل ہو گیا, اے جنگل کے وچ چلے گئے نے. اینا حضرت یوسف نو چک کے زمین تے ماریا ہے, اے زمین تے پٹھیا ہے. او جنگل میں مار دے رہے, کوئی اللہ تو پکڑ کے گھسیٹدا ہے. اے کہندے تو تے بڑا خوش ہے کہ اسی تینوں سیر واسطے لے کے چلے ہو. اوے نا اسی تے تینوں قتل کرنے واسطے لے کے چلے ہو. حضرات محترم کا نام روحیل ہے, ایک بھائی کا نام روحیل ہے. انہیں چھری کر لی, خنجر کر لیا. یہ کہتا میں یوسف نو قتل کر دینا ہے. حضرت یوسف کر دیا ماریا, کسی اور ویر نے جا کے سینے کا لگ گئے. یہ جس ویر بڑھ جاتے نے اگے ٹھکے پھٹے پہنتے نے. حضرات اگے ٹھکے پہنتے نے. حضرت یوسف کبھی کسی ویر والے, کبھی کسی ویر والے. جب روحیل نے خنجر کر لیا ہے, میں چھوٹے یوسف نو قتل کر دے گا. یہودا جڑا سب تو بڑا بھائی سی, ایک قرآن میں بھی سورہ یوسف کے اندر بھی ذکر ہی ہوتا ہے. یہ یہودا کہنے لگا اوے ویرو, اوے نہ مارو, یوسف ساڈا چھوٹا. شیطان نے وسوسہ پایا, ایک نے چھری کٹی کہ میں یوسف نو قتل کر دیواں. تفسیر دا مطلب ہے حضرت یوسف جیڑے ویر کول جاندے نے اگیوں دھکے ٹھڈے نہ ہوندی ہے. حضرات حضرت یوسف علیہ السلام سب تو جڑا بڑا بھائی سی دا نام سی یہودا, جا کے دے سینے نال لگ گئے. جڑے ویلے سینے نال لگے نا
یہودا کہنے لگا ساڈی گل سنو، او میری گل سنو، یوسف نو نہ مارو۔ وہ کہنے لگے پہلے تو ساڈے نال دا سی، ہن تینوں ترس کھون لگ پیا ہے، ہن تینوں ترس آن لگ پیا ہے، یوسف تے ساڈے نال، تو ساڈے نال دا سی کہ یوسف نو قتل کریے، ہن تو ترس کھان لگ پیا ہے۔ یہ کہنے لگا اس طرح کرو، مارو نہ، قتل نہ کرو، بیڑی اگے نہ پاؤ، اس طرح کرو کہ یوسف نو نہ کسے ڈونگے کھوہ وچ سٹ دینے ہاں، کسے ڈونگے کھوہ وچ سٹ دینے ہاں، اوتھوں کوئی نال لنگدا پانی بھرن والا آئے گا یوسف نو لے کے اگے کدرے، نہ یوسف باپ کو آئے گا، جنی یوسف کی محبت ہے وہ ساری سالوں لگ جائے گی۔ انہیں دی نیت پتہ کی سی کہ صرف اس باپ کو نہ تھوڑا حسد کر دے سی کہ باپ یوسف نال زیادہ پیار کر دے، ساڈے نال تھوڑا پیار کر دے، بس ایسے حسد کے اندر آ کے انہیں یوسف علیہ السلام کو قتل کرنے کی کوشش کی تھی۔ حضرات جڑے ویلے یوسف نو مارو پہ پہنٹیاں نے نا، حضرت یوسف نے اتھے ایک جملہ بولیا، اتھے ایک جملہ بڑا پیار ہے، یہ سبق لے جو یقین کرو، آج دا یہ سبق لے جو تے یہ ساڑی زندگی اندر ازمال و پریکٹیکل ہو جاوے نا، یقین کرو سارے دکھی مک جاویں گے۔ حضرت یوسف علیہ السلام نے اتھے ایک جملہ بولیا، آپ نے جملہ کی بولیا، یہ بولو سبحان اللہ۔ آپ نے فرمایا بیرو ایک دن نہ میں تو انہوں کشتی کر دیا بیکھیا سی، کی کر دیا بیکھیا سی؟ کشتی کر دیا بیکھیا سی، تو میں سوچیا سی جدے ایڈے جوان پرا ہوون، جدے کتنے جوان ہیں، کیونکہ ویر ویران دے دردی ہو دے، ویر ویران دے او دردی ہو دے، منگا ویر ویران دے او دردی ہو دے، وہ ویر ویران دیا باما آپس میں اگر کشتی کرنیا بیٹھیا سی، میرے دل میں جب خیال آیا سی، یاد جدے 10 پرا ہون، جوان ہون، ہمت والے ہون، طاقتور ہون، کسے دشمن کی مجالے، کسے دشمن کی مجالے، او میرے او ساڑے بیڑی آ سکے، کسے دشمن کی مجالے سانوں نقصان پہنچا سکے، اسے جملے نے دوانوں میرے تو دور کر چھڑیا ہے، اسے جملے نے دوانوں میرے تو دور کر چھڑیا ہے، اے دوانے زیر وچ شیطان وسوسہ پا چھڑیا ہے، میں غلط سا میں غلط دوانے تے بھروسہ کیتا سی، آج میں ایک بات کا پتہ چلیا ہے، اور کبھی اپنی طاقت نے مان نہیں کرنا، اور کبھی اپنے حسن نے مان نہیں کرنا، اور کبھی اپنے بیرہ برامہ نے مال و دولت نے کر بات نے مان نہیں کرنا، اور مان کرنا ہی تے اپنے رب نے مان کرنا ہی، اے مان کرنا ہی بھروسہ کرنا ہے، اپنے رب نے بھروسہ کرو، اور جیڑا اپنے رب نے بھروسہ کرتا ہے، رب انہوں کسے میدان میں جو خرد نہیں دیتا۔ اور میں انہوں میں توڑی طاقت دے بھروسہ کیتا سی کہ جنہیں 10 بھرا ہوئے تے جوان ہوئے، انہوں کو کوئی کہہ سکتا ہے، آج میں تو پتا چلے ہے، کدی پراما کی طاقت مان، اول حمد ثنا الہی جو مالک ہر ہر دا، اس دا نام جتارن والا، کسے میدان نہیں، اس دا نام جتارن والا کسے میدان نہیں، ہر دا۔ حضرات اس وقت اگلے جمعے سے